بندے نے جڑے اللہ دے ولی نے انہاں تے کوئی خوف آ سکدا ہے یا وہ غمگین ہو سکدے نے اللہ رب العالمین نے یہ فیصلہ اس وجہ تو فرمایا میرے دوستو اور بزرگوں ساڈا کوئی قریبی فوت ہو جاوے سانو بڑا غم ہوندا ہے اسی بڑے غمگین ہونے ہاں اسی بڑے پریشان ہونے ہاں لیکن اللہ دے جڑے ولی نے انہاں نوں اس چیز دے نال کوئی غرض نہیں ہوندی او کہندے نے انا للہ و انا الیہ راجعون اللہ دے ولی جڑے نے اللہ رب العالمین دے فرمان دے مطابق دنیاوی زندگیاں بسر کرتے ہیں وہ کہتے ہیں ساڈا اگرچہ کوئی عزیز فوت بھی ہو گیا وہ اللہ دے ولوں ہی آیا ہے ایک دن اساں بھی اللہ رب العالمین دے ول ٹر جانا ہے رب کائنات دی بارگاہ دے اندر اساں بھی پیش ہو جانا ہے دنیا داری دے وچ رہندے آں میرے دوستو اور بزرگوں تواڈے میرے تے اگر کوئی کھانے دا جناب محترم کو پریشانی بن جاوے کوئی ایسا معاملہ بن جاوے تسی میں اسی بڑے پریشان ہوئے ہیں کہ اللہ رب العالمین دا جناب محترم تے بھی آپ شکر نہیں ادا کر دے کوئی جناب محترم اللہ رب العالمین دی بڑی ناشکری کر جاندے نے کیونکہ اللہ رب العالمین نے جننے سونے رب کائنات نے دنیا داری دے اندر تینوں مینوں پیدا فرمایا ہے وہ سونا رب رزق بھی عطا فرمان والا ہے اگر اے ہوئی گل اے ہوئی معاملہ اللہ دے ولیاں تے آ جاوے وہ اللہ رب العالمین دے فرمان دے مطابق دنیاوی زندگیاں بسر کرتے ہیں کیونکہ اللہ نے فرمایا واللہ خیر الرازقین اللہ نے فرمایا دنیا داری دے اندر رہندیاں تواڈیاں زندگیاں دے وچ کوئی بھی دنیا داری دے وچ جناب محترم لوکاں دا حاکم تے عادل تے بادشاہ تانوں میرے تو بہتر رزق نہیں عطا فرما سکدا اللہ رب العالمین نے جدوں فیصلہ فرمایا اللہ دے جڑے خاص الخاص ولی نے او بھی جناب محترم اللہ رب العالمین دے رب کائنات دے اس حکم دے مطابق وہ بھی زندگی بسر کر لیندے نے تے جناب محترم جدوں اللہ رب العالمین دے ولی دنیا داری دے وچ اپنی اس طرح زندگیاں بسر کرتے نے اپنی زندگیاں بسر کرتے نے تے اللہ نے انہاں دے بارے دے اندر فیصلہ فرما دیتا فرمایا اے جڑے میرے خاص بندے نے جڑے میرے ولی نے انہاں نوں دنیا داری دے وچ نہ خوف آ سکدا ہے نہ اے غمگین ہو سکدے نے جدوں دنیا داری دے وچ میرے حکم دے مطابق دنیاوی زندگیاں بسر کرن گے تے نہ انہاں نوں قیامت والے دن میں کوئی خوف آن دیاں گا نہ اے قیامت والے دن غمگین ہو سکدے نے نہ دنیا داری دے وچ غمگین